صادق علیہ السلام اور امام باقر علیہ السلام فرمینن صلہ رحمی ساریاں نیکیاں تو وڈی نیکی ہے پئی۔ جیڑا بندہ صلہ رحمی کرے اے خالق دا اچھا کام ہے۔ جیڑا بندہ صلہ رحمی کرے اللہ پاک اس دے ہاتھ کو صاحب کرم بنا دیندے، اس دے نفس کو پکیزہ بنا دیندے، ان دے رزق دے وچ اضافہ تھیندے، زیادتی تھیندی ہے، اور اگر موت دے سبب اس دے قریب آوین تو اس دی موت دے وچ تاخیر پیدا ہو ویندی ہے۔ صلہ رحمی بہت بڑی نیکی ہے۔ صلہ رحمی کرن والا ہمیشہ خوش رہندا تے پریشان نہیں رہندا۔ اگر صلہ رحمی کرن والا بندہ کہے نال صلہ رحمی کرے اللہ پاک 30 سال عمر بڑھا دیندے۔